السلام علیکم جی، لڈن منڈی بالکل اینڈ ہو چکا ہے۔ ٹائم کی ہویا بھائی؟ وکھاویں ٹائم، موبائل the time وکھا دینا۔ 3 وج کے 16 منٹ ہو گئے دن دے۔ تے منڈی چیک کر لو، ایتھے ساری صبح رونق سی، گاما گاما ہے سی اس ٹائم بکراں دی ایس جگہ تے۔ سارے بکرے سن، صبح پیر رکھن دی کوئی جگہ نہیں ہے سی۔ ایس ٹائم تہاڈے سامنے بکرا منڈی لڈن بالکل ختم ہو چکی ہے، یعنی اینڈ ہو چکا ہے۔ کجھ وپاری کھڑے نیں تے کجھ چلے گئے، کجھ مال سیل کر کے چلے گئے۔ تے ایہہ جیہڑے کھڑے نیں، ایہناں دے ریٹ پچھ کے دسنے آں۔ 3 وج کے 16 منٹ ہوئے نیں تے ہن اپڈیٹ دینے آں وپاریاں دی، ریٹ دسنے آں کی صورت حال ہے۔ اینڈ ہویا کھڑا ہے۔ زیادہ بندے آکھدے نیں کہ وپاری اینڈ تے اک جاندے نیں تے سستے جانور مل جاندے نیں۔ تے دسنے آں کہ جناب واقعی حقیقت گل ہے یا ایویں ویہلی گل ہے۔ بکرے بھائی کول کھڑے نیں 8-8 مہینہ دے، چیک کر لو، تن بکرے نیں، تنے مکھی چینے۔ تے جی کی مول شول کر رہے ہو ایہناں دا؟ مول کردے پئے 33,000۔ 33,000 نوں پٹھا؟ ہاں جی۔ ہن تاں اینڈ ہوئی کھلی اے، اینڈ ہوئی کھلی۔ 3:15 ہو گئے نیں دن دے۔ ہاں جی۔ تے منڈی ختم ہو گئی اے۔ جی ہاں۔ صبح کی منگدا رہیا؟ صحیح صحیح دسیں۔ صبح تاں 38، 38 منگدے رہے آں۔ ہن 33، 33,000۔ ہن 33، 33 تیار۔ فیر تاں جناب ویورو، واقعی گل صحیح اے کہ اینڈ تے ریٹ گھٹ جاندا، یعنی 5-5 ہزار روپیہ گھٹ گیا اے۔ ہاں جی۔ ایہہ ہن فائنل کنے کنے دے دینے نیں؟ فائنل 30، 30 دے دے۔ 30، 30 ہزار۔ 30، 30۔ زندہ باد۔ ایہہ اس توں گھٹ ہو جاسن؟ ہور پیار محبت ہو جائے۔ ہور ہی گھٹ ہو جاسن؟ اینڈ دس تے جتھے دیونے نیں۔ کرایہ چھڈ دیساں وچ۔ کرایہ؟ ہاں۔ کرایہ تے کوئی کراچی آکھے تے فیر 2-2 ہزار روپیہ، 2500 روپیہ جانور دا کرایہ جے۔ چھڈ دیساں۔ سرگودھے دا 1500، 2000 دے۔ جیہڑے چھڈنے ہکے دی چھڈ دے، اینڈ کر دے۔ 29,000 نوں فائنل۔ 29,000 نوں فائنل۔ فائنل۔ 23، 29، 29,000 نوں۔ کوئی ہک دو لوے فیر وی اوہو ریٹ۔ اوہو ریٹ۔ لو جی، زندہ باد۔ اج جناب خوش کر ساڈا پہلے وپاری۔ 8-8 مہینہ دے بکرے دے، ایہہ صبح 38، 38,000 منگدا پیا سی۔ ہن کہہ رہے کہ فائنل 29، 29,000 نوں دے دیاں گا۔ تن بکرے کھڑے نیں ایہناں کول، جوڑا ایہہ کھڑا اے، اک بکرا ایہہ کھڑا جے، تن بکرے ہے۔ ہور وی ریٹ دس دیں، نمبر جناب رابطہ کر سکدے ہو، 0312 1692037، واٹس ایپ نمبر اے، سکرین تے وی چل رہیا اے۔ تے کلے کلے نظر آ رہے نیں۔ ایہہ ویکھو نا، مکھی چینے نیں ترے ہی۔ کھسی کوئی ہے نہ جو۔ ترے کھسی۔ صحیح یار۔ گارنٹی شدہ۔ نہیں یار۔ لگی ہوئی ہے، چیک کرا دے۔ او نہیں یار، گارنٹی نہ دے۔ آنڈ والے پہ کھسی نہیں ہے۔ ہاں، کھسی۔ لگی ہوئی تاں ہے یار مشین والے۔ نہیں، نہیں، بس ٹھیک ہے، نشان نظر آؤندا پیا۔ ایہدا وکھا، ایہدا وکھا، ایہدا وکھا۔ اک تے ویکھ لیا نشان۔ ایہہ ویکھو، لکیر وکھا۔ ہاں، ایہنوں نشان لگا کھلا اے۔ لگا کھلا اے۔ تریجا ہی وکھا۔ ایہنوں وی مشین لگی اے، ویکھو نشان لگا، ٹھیک ہو گیا۔ تناں نوں جناب مشین لگی ہوئی اے، کھسی ہوئے ہوئے نیں، ایہہ تاں زبردست آفر اے جناب۔ تے ہور وی تہانوں دکھا دینے آں جناب جانور۔ اوئے اینڈ تے ہن ایہو کم رہ گیا اے۔ آیو، چینل چلا لے، نہیں بس ایہو کم رہ گیا اے۔ لو جی، ملک لیاقت صاحب۔ ایتھے ایس پاسوں، ایس پاسوں ویکھے نیں۔ لو جی، لیاقت بھائی، کتنے رہ گئے نیں؟ او انہاں دی میں ویڈیو بنا گیا۔ تیرے کول کیہڑے کھلے نیں؟ اک آ کھلوتا تے اک ہور۔ چٹا؟ ہاں، چٹے۔ اچھا، اک آ کھلا تیرے کول۔ اک آ کھلوتا جی۔ 8 اک مہینہ دا ہے۔ کی مل کردا پیا؟ مل سر منگدے تے ہے۔ اینڈ ہویا کھلا ای منڈی دا، اوہ ریٹ دس جیہڑا لونا ای۔ مل منگدے پئے 38، 38,000، فائنل اگر کوئی لیسی نا 35، 35 دے دے۔ ہور کوئی گھٹ کر تھا، جیہڑے لونا۔ 34,000 دا دے دے سر۔ 3:15 the time ہے، تقریباً 3:20 ہو گئے نیں۔ ہاں جی، 34,000 دا دے دے سر۔ ویکھ لا، کوئی کمی بیشی کرنی ہے، اینڈ ہکے دی کر دے۔ ہیں؟ فل۔ فل ہو گئی؟ ہاں جی، ہاں جی۔ 34، 34 نوں؟ ہاں جی۔ لو جی، 34,000 دا ملے گا۔ ہور کیہڑا لیا ادھر؟ اک آ چٹا لمبے کناں، پیور دیسی۔ اچھا، ایہہ 7 اک مہینہ۔ ایہہ 7 مہینہ دا۔ ایہہ اک، ایہہ اک 34,000 دا۔ اس توں پہلے ہی اک دکھا چھڑا، اوہ وی 34,000۔ نمبر شیئر کر دے۔ 0305۔ ٹھیک ہے۔ 4745806۔ واٹس ایپ نمبر ہے؟ ہاں جی، واٹس ایپ وی، کال وی۔ لیاقت بھائی۔ ہاں جی۔ ایہہ کتنے لیاندے آ نی صبح دا؟ بکرے ماشاءاللہ لیاندے ہن اٹھ بکرے۔ صحیح صحیح دس۔ ہاں، اٹھ بکرے آئے ہن پئے، اٹھاں چوں دو بچ گئے نیں، دو روزی لبھ گئی۔ ہاں جی، ہاں جی، شکر۔ صبح انہاں دا کی مل کردا رہیا؟ ہن تاں 34,000 نوں چھڈی کھڑا ہے۔ 38، 37 منگدا رہیا جی۔ 38، 37 منگدا رہیا۔ ہاں جی۔ منگدا تاں ہن ہی 38 کھڑا ہے۔ ہاں جی، ہاں جی۔ لیکن اگر کوئی جوڑا اکٹھا لیسی نا، جوڑا، فل پیار محبت کر کے آپاں ہن دیساں 65,000۔ 65,000 دے؟ ہاں جی۔ ٹھیک۔ پٹھاں کدے گئیاں؟ پٹھاں دیکھ مک گئیاں۔ اے پٹھاں کھڑیاں جے، چار پٹھاں رہ گئیاں۔ بھا جی، کی حال اے؟ ٹھیک ٹھاک بھائی جان۔ لو جی، اے پٹھاں چیک کر لو۔ کتنیاں پٹھاں لیاندیاں ہن جیہڑیاں ویچیاں؟ 20 22 نگ لیاندے ہن۔ 20 22 نگ لیاندے ہن، چار رہ گئے نیں۔ چار رہ گئے۔ ایہہ جناب منڈی the and تے اپڈیٹ تہانوں دے رہیا کہ منڈی اتنے وجے تک رہ جاندی اے۔ اچھا، اچھا۔ چار پٹھاں بھائی ہوراں کول کھڑیاں نیں، دو مکھی چینیاں نیں، تن مکھی چینیاں، اک ناکرے کلر اے۔ چیزاں چیک کر لو۔ ایہہ لاسٹ ٹائم جناب ویڈیو وکھا رہے آں تاکہ دوستاں نوں، ایہہ وی تہاڈے کول اے؟ ایہہ وی اے، ایہہ وی بکرا وی ایہناں کول۔ ایہہ چیک کر لو۔ بھا جی، کی مل کر رہے ہو چارے پٹھاں دا؟ چارے پٹھاں 80,000۔ 80,000 نوں، یعنی 20 20 ہزار دی۔ 20 20۔ تے بکرا؟ بکرا ہی 20۔ بکرا ہی 20۔ لو جی۔ سیٹ پورا لے جاؤ، پنج جانوراں دے، چار پٹھاں، پنجواں اک بکرا، پنج جانور لکھ روپے دے، 20 20 ہزار نوں پٹھا۔ ایہہ فائدہ ہوندا اے لاسٹ تے تہانوں ویڈیو وکھاون دا، تہانوں پتہ لگے کہ ریٹ کی اے۔ نمبر وی دسنا، چیزاں چیک کر لو۔ نمبر پچھ لینے آں بھائی کولوں۔ بھا جی، نمبر دسو۔ 0300 پورا۔ ہاں جی۔ 7547۔ ٹھیک اے۔ 816۔ ناں کی اے؟ ریاض احمد۔ ہور وی مل جاسن؟ ہور وی مل جاسن۔ کیویں منڈی رہی اج؟ منڈی درمیانی رہی اے۔ درمیانی اے۔ گزارا مزارا۔ ہاں، گزارا۔ چلو، شکر اے فیر۔ لو جی، لاسٹ اپڈیٹ تہانوں دے رہے منڈی دی۔ بھا جی، کتنے بکرے کھڑے نیں؟ آؤ کھاں۔ پٹھاں پُٹھاں کوئی نہیں لیاندیاں اج؟ نہیں، پٹھاں سیل ہو گئیاں۔ پٹھاں ویچ چھڑیاں نیں۔ بکرے کتنے کھڑے نیں؟ بکرے ہن 10 وڈے نیں۔ اچھا۔ چار چھوٹے۔ چار چھوٹے نیں۔ ایہہ وڈے نیں پئے؟ ہاں جی، ایہہ لین والے وڈے۔ ایہہ سارے کھیرے، کوئی دوندا شوندا ہی اے؟ ہاں، اک دوندا اے۔ اک دوندا اے۔ ہاں جی۔ باقی کھیرے؟ باقی کھیرے۔ لو جی، بکرے کھڑے نیں بھائی کولوں، وڈے بکرے آ۔ کنی کنی عمر دے آ؟ تقریباً 10 10، 11 11 مہینے۔ 10 10، 11 11 مہینیاں دے۔ چھوٹے وی تہانوں وکھا دینے، جیہڑے کہہ رہے نیں کہ چھوٹے کھڑے نیں، اوہ سائیڈ تے علیحدہ کھڑے نیں۔ ایہہ وڈے بکرے کھڑے نیں۔ ایہہ لو جی، پٹھاں ایہہ وکاؤ نیں دوویں کہ وکی کھڑیاں؟ جوڑی پٹھاں دی ایہہ بھائی ہوراں کول کھڑی اے۔ ایہہ چیک کر۔ پٹھاں ایہناں کولوں 30 30، 25 25، 30 30 پٹھاں ہوندیاں نیں ہر منڈی دے وچ۔ ٹھیک اے، اج کہہ رہے ہیں کہ پٹھاں وک گئیاں نیں تے بکرے کجھ کھڑے نیں، بکرے وی تہانوں مل جان گے۔ بھا جی، کی مل کردے پئے ہو ایہہ وڈی پٹھ دا؟ 25,000۔ ایہہ جوڑا؟ ایہہ جوڑا کنے دا اے؟ جوڑا فائنل 45,000۔ فائنل 45,000۔ عمر کنی کنی ہوسی ایہناں دی؟ عمر ایہناں دی 5 5، 6 6 مہینے۔ 5 5، 6 6 مہینے ہو گئے، ٹھیک ہو گئے۔ جوڑا چیک کر لو، سوہنا ماشاءاللہ جوڑا۔ اور بنن والی تے موٹیاں تازیاں پٹھاں، ایکٹیو پٹھاں نیں، ستھریاں پٹھاں نیں۔ ایہہ پٹھ ماشاءاللہ ہیرا، چیک کرو۔ ایہہ بکرے چھوٹے نیں؟ ہاں، ایہہ چار چھوٹے۔ ایہناں دا کی مل کردے پئے ہو؟ اوہ 35، 35۔ ایہہ کنی کنی عمر دے ہن؟ ایہہ 7 7 مہینے۔ 7 7 مہینیاں دے۔ فائنل کنے دے ہو جان گے؟ فائنل 32,000 دے دینا۔ فائنل 32,000۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ والے وڈے کنے دے دیو گے؟ اوہناں the rate تاں 55، 55,000۔ دینے کنے نے؟ 48,000 نوں فائنل۔ ہور کوئی کمی بیشی کر تے؟ رابطے تے ہو جاسی کمی بیشی۔ رابطے تے کر جی۔ ایہہ وی تہانوں وکھا دتی ویڈیو۔ کجھ چلے گئے نیں، ایہہ وی تیاری کسی کھلے نیں۔ ہر کوئی چلا، ایہہ احمد پور شرقیہ چوں آیا نیں، اینا سفر کر کے۔ ہن ایہہ وی جناب پیر شیر کھولی کھلے جا رہے نیں۔ اینڈ ہو گیا منڈی دا، بکرے تقریباً ایہی ہن جیہڑے تہانوں وکھا دتے نیں۔ تے جاندا نہیں پیا، میں تاں تاں نہیں ویڈیو بنائی، میں کہیا نکلدا پیا، جاندا پیا۔ لو جی، ایہہ جناب تن، کتنے لیاندے، کتنے آنے؟ اوہ بکرے ڈھیر کھڑے نیں، بکرے نہیں وکے، اج مندا پے گیا بہت سارا۔ اج مندا پے گیا تے بکرے ایہہ ویکھ لو، سوہنے بکرے نیں۔ وپاری سارے برباد۔ آیا، آیا، اک منٹ اے۔ ایہناں دا کی مل کردا پیا تناں دا؟ مل میں صبح 85، 85 کرن رہ گئے سے۔ ہن؟ ہن فائنل 65، 65,000، ہاں تے نہ بس۔ ہاں نہ، 65,000۔ 65۔ آ ترے۔ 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 کنی کنی عمر دے نیں؟ عمر تقریباً 8 8 مہینے ہوسی۔ 8 8 مہینے اے۔ نمبر دس دے یار۔ 0305، ہاں۔ 7826 586۔ نام وی دس دے۔ محمد صدیق۔ کتھوں آیا؟ رہائش احمد پور شرقیہ۔ احمد پور شرقیہ۔ ایہہ ڈھیری کھڑی اے، ایہہ فائنل 45,000، ہاں تے نہ۔ ٹوٹل کتنے؟ ٹوٹل تقریباً کوئی 30 32 بکرے تھی رہے۔ او وی تے ایہہ وی۔ 45، 45۔ لو جی، زندہ باد۔ 45، 40,000۔ کوئی گل نہیں۔ پورے 45، 45 پہ جانا۔ 45 نوں؟ فائنل 45۔ فائنل۔ ٹوٹل کتنے کھڑے نیں آئے؟ 30، 32۔ 30، 32 بکرے کھڑے نیں ایہناں کول۔ لو جی، نمبر شمبر لے کے دے دینے۔ کل کو چھٹی اے کہ منڈی جانا کدھرے؟ ایہہ احمد پور شرقیہ۔ کل جانا کدھرے منڈی یا چھٹی اے؟ کل چھٹی۔ کل چھٹی اے۔ اج وی رابطہ کر سکدے نیں، کل وی رابطہ کر سکدے نیں، پرسوں وی کر سکدے، ہفتے وی رابطہ کر سکدے نیں۔ ٹھیک ہو گیا۔ ایہہ جناب کل کوئی ویڈیو کال تے ویکھنا چاہے تے ایہہ جناب فری ہو کے کل سارا دن پیا ایہناں کولوں، تے تسی رابطہ ایہناں نال کر سکدے او۔ 30، 35 بکرے کھڑے نیں۔ تے کلا کوئی نہیں ملنا۔ کلا کس ریٹ تے دیسیں؟ کلا 60,000۔ کلا کس ریٹ تے دیسیں؟ کلا اوہ ڈیکھن والے جیہڑا ہاں، جیہڑا پسند آیا فیر اوہدے حساب نال ریٹ۔ 45 کوں۔ ٹھیک ہو گیا، 45,000 نوں ڈھیری۔ لو جی، ایہہ تاں ایتھے آؤ نا منڈی چ اینڈ تے، فیر لو جانور، فیر چس اے بھائی، ہیں؟ نہیں، نہیں، ایہہ لے جانے، ایہہ لے جانے، ایہہ لے جانے۔ ایہہ ڈھیری تیری اے، ایہو نمبر اے؟ ایہو، ہاں، نمبر ایہو، 0305 7826586۔ چل۔ ٹھیک ہو گیا، صدیق بھائی، اوکے، اوکے۔ لو جی، ایہہ تہانوں اپڈیٹ دے دتی اے جناب۔ لاسٹ جیہڑا نا، ایہہ ہن جا رہے ہن۔ صبح ایہناں دا ہی جناب 85، 85 ہزار منگدے رہے نیں۔ ہن جناب کہہ رہے نیں کہ سارے لو گے تے سارے جناب 45,000 نوں مل جاسن۔ چھترے؟ ہاں جی، تن چھترے۔ کنے کنے مہیناں دے؟ بس، ایہہ ہن جی 4-4 مہینے دے۔ 4-4 مہیناں دے؟ ہاں جی۔ 4-4 مہینے۔ لو جی، ایہہ چھترے کھلے جے۔ کسے نوں چاہیدے ہون، تسی رابطہ کر سکدے بھائی نال ہی۔ اج صرف ایہی رہ گئے نیں۔ لیاندے کنے آ نیں؟ صحیح۔ لیاندے 22، 23 نگ۔ ایہہ ترے رہ گئے نیں۔ ترے رہ گئے۔ کیویں منڈی رہ گئی اج؟ صحیح اے۔ صحیح منڈی رہ گئی۔ جو روزی لبھ گئی۔ ہاں، صحیح۔ ایہہ کتنے کتنے دے دیسیں؟ 18، 18 دے۔ پیار محبت۔ پیار محبت مل 22، 22 اے۔ 22، 22 منگدا پیاں، 18، 18 نوں مل جاسن۔ تنے لے لے۔ تے ایہہ اج ہی رابطہ کر سکدے نیں، کل ہی کر سکدے نیں؟ اج ہی کر سکدے نیں۔ 6 نومبر دی ویڈیو جناب۔ ہاں جی۔ 7 نومبر نوں رابطہ کر سکدے۔ نمبر شیئر کر دیو۔ 0304۔ 0304۔ 090۔ 090۔ 2527، کاشف بخشش۔ ٹھیک ہو گیا۔ لو جی، ایہہ ڈھیری گئی جے 30 بکراں دی۔ گئے نیں احمد پور شرقیہ جناب، چھٹی ہو گئی۔ اوکے ہو گیا، چھٹی ہو گئی تے لے چلے نیں سارا مال۔ ہن منڈی دا اینڈ ہو گیا جناب، اینڈ وکھایا تہانوں منڈی دا۔ تے انشاءاللہ نویں ویڈیو نال فیر حاضر ہوواں گے۔ ایہہ وی کسے دے سیل ہوئے کھلے نیں۔ ٹھیک ہو گیا۔